بسم اللہ الرحمن الرحیم ان اللہ لا یضیع اجر المحسنین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے اگر تو مان گیا۔ حضرات، شعبان دی آج 9 تاریخ، جمعرات 8 جمعہ 9، ہفتہ 10 اتوار 11 سوار 12 منگل 13 بدھ، یہ بدھ دا دن تے اگوں رات خمیس، یہ جڑی رات آ رہی ہے یہ ساڈے واسطے ایک تحفہ رات۔ جناب والا یہ بڑی اچھی رات ہے، اس رات کی مثال نہیں ہے جی ملتان میں ایک سخی ہوئے، وہ سخی جناب والا ادھے متعلق مشہور ہے کہ وہ سخی ہے، لوگ ادھے دروازے تے جان تے جا کے لینے۔ ایک وہ سخی ملتان ہے جڑا قلعے تے جا کے اعلان کر دے کہ آؤ لوگوں لے جاؤ۔ ہر وقت اللہ تعالیٰ سخی، ہر وقت دیندا ہے، اسی لینے نبی دا صدقہ کھاندے، سارا کچھ ہے، پر یاد رکھو یہ جڑی رات ہے، اس رات کو اللہ تعالیٰ دی رات آسمان میں اعلان فرمائیں، اے میرے بندو اج میں تلویں آسمان تے آیا، سارے رحمت دے دروازے میں کھول دیتے، کوئی ہوئے جڑا میرے کو بخشش منگے جو میں بخشاں، کوئی میرے رزق کو رزق منگے جو میں رزق دیواں، کوئی میرے کو اولاد منگے جو میں اولاد دیواں، کوئی میرے کو شفا منگے جو میں شفا دیواں، کوئی میرے کو عزت منگے تو میں عزت دیواں، جدے ہوتے کوئی مصیبت ہے میرے کو منگے میں مصیبت دور کرا، دکھ دور کرا۔ یہ رات بڑی اعلیٰ رات ہے، بڑی اونچی رات ہے، یہ پیاری رات ہے۔ سبحان اللہ دی ذات اس رات کو اعلان کر، ایمان لال دسو کتنا بڑا مقام، کون اعلان کرتا ہے؟ اللہ فرماتا ہے ان اللہ لا یضیع اجر المؤمنین، میں کسے دی محنت ضائع تے ادھر اللہ فرماتا ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ اونچی آواز نال اللہ فرمانا میرا بندہ گناہ کر بیٹھے، غلطیاں کر بیٹھے، تیرا ایک لحظہ نیکی وچ نہیں گزریا، بہت غلطیاں کیتیاں نہیں، آج میری رحمت تو نہ امید نہ ہو، میری رحمت امید رکھ کے اکھاں وچوں آنسو بہا چا، ہاتھ اٹھا چا، جویں دھاون والے دے بدن تے میل نہیں راندی، اس رات جڑا میرے کولو دعا منگے بخشش منگے دے بدن تے گناہ کوئی نہیں رہندا۔ دیکھو نا کوئی آدمی تھاوے
بدل تے میل لہ ویندی پیرا دی میل اللہ فرماندا تو میرے کول اج مانگ پر تو کملیا منگدا ہی تو میرے بوہے تے آندا ہی تینوں تاش کولو فرصت نہیں تینوں جوئے کولو فرصت نہیں تینوں نشے کولو فرصت نہیں تینوں غیر عورتاں دے دیکھن تو فرصت نہیں تو بازار وچ ون کے بےایمانیاں کرن تو تینوں فرصت نہیں تو میرے بوہے تے آ تو صحیح ہے میں دیواں کہ نہ دیندا اللہ فرماندے قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ اس واسطے جناب حضرت شیخ عطار فرمانے مغفرت دارت امید مغفرت دارت امید مغفرت دارت امید از لطف تو ذاک خود فرمودئی لا تقنطو اللہ فرماندے میری رحمت تو نہ امید نہ ہو یہ نہ سمجھ جا میں تینوں خالی مڑے تھا آون تیرا کم میں جھولی بھر کے دیونا میرا کم بولو نا جھولی بھر کے دیونا دعا کرو شالا رب کو منگن دی رب سانو تو اپنے کو منگن دی توفیق دے اس واسطے آ جا اس واسطے کسے آ کے بڑا سونا آ کے ہائے ہائے فرمانے نے کہ احمد دے در تے آون لج پالے ہی گھرانا واقف ہے کل زمانہ احمد دے در تے آ کے بگڑی لکھاں بنا گئے حضرت بلال وانگو رتبے ہزاراں پا گئے احمد کھڑا بنے دے رحمت برا خزانہ واقف ہے کل زمانہ اور ساڈے حضرت فرمانے سیدنا غوث زمان قطب دوران پیر مہر علی شاہ پاک فرمانے والا سوف یوتی کا داست سا والا سوف یوتی کا داست سا فتردہ تھی پوری آسے آسا لج پال کرے سی پاسے آسا وشپا تو شفا صحیح پڑیاں حجرے تھی مسجد یا ڈھولن نوری جات دی کارن سارے سکن میرے بزرگو آجا نوری جات دی کارن سارے سکن سب انسو ملک حوراں پریاں آج یہ جڑی رات آ رہی ہے یہ بڑی اونچی رات ہاں یہ بڑی اونچی رات اس رات نو اللہ دے دروازے کھل گئے سخاوت ادھروں بھائی احمد بخش آ گئے چونکہ مصرع پڑھ کے وقت اپنے مضمون پہ آنا فرمانے نے نہ سکھ دیاں تے کرلا دیاں تے لکھوارے صدقے جاندیاں تے انہاں پردیاں مفت وکاں دیاں تے شلوت لیاں او گھڑیاں سبحان اللہ ما اجمل کما احسن کما اکمل کما احسن کما اکمل کما احسن کما اکمل کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا میرے علی شان کیوں پھرے اداسی اج کل سونا آ گل لاسی اج کل سونا آ گل لاسی اج کل سونا آ گل لاسی آسن خوشیاں تے غم جاتی آسن خوشیاں تے غم جاتی ملسا کر کر لمیاں باہاں نال ملسا کر کر لمیاں باہاں نال ملسا کر کر لمیاں باہاں نال
ملسا کر لمیاں باہاں نال ملسا کر لمیاں باہاں نال میری علی شان جو پھرے اداسی اج کل سونا آ گل لاسی اج کل سونا آ گل لاسی اج کل سونا آ گل لاسی آسن خوشیاں تے غم جاسی ملسا کر لمیاں باہاں ملسا کر لمیاں باہاں نال میرے بزرگوں یہ شب برات کی رات آ رہی ہے بدھ دن تے رات گواون والی یہ جوئے دی رات نہیں بےمانی دی رات نہیں یہ زنا دی رات نہیں یہ چوری دی رات نہیں یہ ظلم دی رات نہیں یہ ڈاکے مارن دی رات نہیں یہ لٹن دی رات نہیں یہ رات اللہ دے دربار وچ رحمت لٹن دی رات ہے جی یہ رات اللہ دی رحمت دی لٹن دی رات کوئی کسی دا گھر لٹے انہوں کوئی فائدہ نہیں چند دن کھاون دے بعد وہ گھر آباد ہوئے سی یہ برباد ہوئے چوراں دے گھر کدی دیوے نہیں بلے لٹیراں دے گھر کدی برکت نہیں ہوئی توجہ ہے جی اللہ فرماتا ہے میری رحمت نو لٹو میرے خزانے لٹو میرے دربار جھکاؤ سر جو میں دیواں جو میرا خزانہ مکدا ہی نہیں بولو نا خزانہ مکدا ہی نہیں قربان جاواں صدقے جاواں لیکن میرے بزرگوں اتنا خیال رکھا ہے اے رات عبادت دی رات اللہ دے مناون دی رات اللہ اللہ کرن دی رات اللہ اللہ کریں دے رہو مزے پیندے رہو اللہ اللہ کریں دے رہو لطف اٹھائیں دے رہو اللہ دا نام مٹھا اسے واسطے او بچے کیا مصیبت آرام نال بیٹھ جا اللہ کریم بہت سخی بہت مہربان اس واسطے میں شعر پنجابی پڑھدا ہونا ایک گناہ جے میرا ماں پیو ویکھے ایک گناہ جے میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالے لکھ گناہ جے میرا مولا ویکھے پھر بھی پردے پاوے اتنی ماں مہربان نہیں اتنا باپ مہربان نہیں جتنا رب اللہ دی قسم میں بندے تے مہربان اللہ کریم بہت مہربان اسے واسطے ماں ناراض پتہ نہیں کتنی گالاں کڈے سی پیو ناراض کتنی گالاں کڈے سی پتر ناراض پتہ نہیں ماں باپ نو کیویں بھونکسی بیوی ناراض پتہ نہیں وہ کی بکواس کرے سی اللہ فرماندے تو مینوں بھونکدا بھی ٹوکدا بھی ساریاں گلاں نہ تیرا ٹکر بن کیتم نہ تیرا پانی بن کیتم میرے جا سخی کون ہو جوئے بازی دی رات ہے اے رب دے مناون دی رات اے رات بنی ہے الذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ تعالی جنوں اس رات نو سجدے دی توفیق دے وے روون دی توفیق دے وے روزے دی توفیق دے وے نفل پڑھن دی توفیق دے وے اے اللہ تعالی دے اختیار وچ جنوں آون دے وے جنوں نہ آون دے وے اے بڑی اعلی رات حدیث پاک وچ اللہ نے فرمایا اس رات نو میں تلویں آسمان تے آوے نا اپنی شان نے